اور ایسے واسطے بابا جی نے لکھیا اور کوئی نہیں جے وارو بندا جند نمانی دا، کوئی نہیں جے وارو بندا جند نمانی دا، لگیے پیاس کوٹ ملدا نہیں پانی دا، او سامنے ایک حوض دسدا نبی حقانی دا، پتہ نہیں ساکیے کوثر قیمت کی لائی چٹھی آسمانوں سرور احمد نو آئیا تے پاج پاج آمن کئی طرف طلاب دے، کھڑے ہو جاون ادبوں پیش جناب دے، پر پر پلاوے ساکی جام شراب دے، پیندے آئیں رونق چہرے اتے آئی چٹھی آسمانوں سرور احمد نو آئی، نبی پاک نے فرمایا میں اپنے حوض تے بیٹھا ہوواں گا تے کئی لوگانوں میں اپنے حوض تو انج دور کر دیاں گا جے میں کوئی بندہ اجنبی اونٹ نو اپنے حوض تو دور کر دائے۔ آقا فرماندے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یہدہ اللہ فلا مضل لہ ومن يضلله فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، أما بعد يا أيها الناس إن خير الحديث كتاب الله،
خیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم شر الامور محدثاتها وكل محدثة بدعة كل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر ہر قسم دی حمد و ثنا دے لائق اللہ وحدہ لا شریک دی ذات پاک درود و سلام ان گنت لا تعداد بے شمار بے حد و حساب امام الانبیاء امام کائنات شفیع المذنبین رحمت للعالمین حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات اللہ پاک نے پہلی مرتبہ اس مسجد دے اندر خطبہ جمعہ دی سعادت عطا فرمائیے اور خصوصاً محترم ملک عبدالرشید صاحب انہوں نے مینوں حکم کیتا انہاں دی محبت پیار تے میں حاضر ہو گیا دعا ہے کہ اللہ پاک دین واسطے انہاں دی محبت قبول فرمائے میں کوشش کراں گا انشاءاللہ کہ تواڈے خطیب دی کمی محسوس نہ تانوں ہو سکے اللہ پاک دے فضل و کرم نال اور چند باتاں تساں احباب دے سامنے بیان کر کے جو کہ بہت ضروری نے مسائل تے ماشاءاللہ حافظ صاحب تانوں سناندے رہندے نے اللہ پاک دے قرآن دے وچوں سب تو چھوٹی سورت نو تلاوت کیتا گیا ہے اس سورت دے اندر اللہ پاک نے امام کائنات صلی اللہ علیہ وسلم دے اوپر جڑے اللہ دی طرفوں ہون والے احسانات نے انعامات نے انہاں دا تذکرہ فرمایا ہے عہدے تو بعد اللہ پاک نے اعلان کر کے کیا ہے میرے محبوب جی تانوں اسی بڑا کچھ عطا فرمایا تانوں امام الانبیاء بنایا
ساری کائنات تو بڑھ کے مقام و مرتبہ عطا کیتا اور تو ساری انسانیت تو افضل اور اعلیٰ پیدا کیتا ہے. لیکن سن لو دھیان نال، ایک میں تو حکم جاری کرن لگا جدی چھٹی تو بھی نہیں، او کیے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ. جس رب دے تواڈے تے اینے احسانات نے، ہن تواڈے واسطے اے حکم ہے، لازم ہے، ضروری ہے کہ تسی بھی اپنے رب دے واسطے نماز پڑھو اور قربانی کرو. قربانی اسی کر رہے ہیں، اللہ پاک قبول فرمائے. لیکن یہ بات بڑی قابل غور ہے کہ اسی قربانیاں تے کر رہے ہیں لیکن نماز والے پاسے توجہ نہیں. اللہ پاک نے ترتیب کیسی جاری کیتی ہے؟ پہلوں فرمایا فصلی، نماز پڑھو. پہلے نماز ہے، بعد وچ قربانی ہے. لکھاں روپیہ خرچ کر کے اسی قربانی کر رہے ہیں. ایسے بھی لوگ دیکھے کہ جنہاں نے لکھاں نے حساب نال روپے خرچ کر کے قربانیاں کیتیاں، لیکن بے نماز نے. ایسی قربانی اللہ دے ہاں قابل قبول نہیں. قربانی اس بندے دی قبول ہے جڑا 5 وقت اللہ دی رضا واسطے اور پیغمبر دی سنت دے مطابق نماز بھی ادا کرتا ہے. اور میں انشاءاللہ اے دے متعلق کی تھوڑا جہا قرآن پاک تو انہوں سنا کے نا تے 4 اہم شرائط نماز دیاں بیان کروں گا. نماز ایک اتنا ضروری مسئلہ ہے. بے نماز دی قربانی دا کی فائدہ؟ ان سمجھ لو ایک بندہ تو آڑے دے ناراض ہے تے تسی اس بندے کو چل کے جاندے ہو، او دے واسطے بہترین کھانا بنا کے لے جاندے ہو، بہترین مشروبات لے کے جاندے ہو، اسی طرح تحفے تحائف لے کے جاندے ہو. جبکہ بندہ تو آڑے نال ناراض ہے تے جو او چاندے تسی پورا نہیں کر دے، صرف او دیے واسطے کھان پین دا تحفے تحائف اے سامان لے کے جاندے ہو تے دسو سارے مل کے کیا او تو آڑے تحائف یا تو آڑے کھانے قبول کر لے گا؟ انہیں کہنا ہے کہ میں تے تیرے نال ناراض ہاں، جڑی گل میں تینوں کہہ رہا تو مندا نہیں، تیرے تحائف نو میں کی کرنا ہے اور تیرے کھانے مشروبات نو میں کی کرنا ہے، جبکہ میری گل تے تو مندا نہیں. اسی طرح اللہ پاک نے حکم دیتا ہے قرآن پاک دے اندر اور کئی مقامات تے مختلف انداز نال نماز دا ذکر کیتا ہے. نماز پہلوں میں جڑا بندہ بے نماز ہے او دی قربانی دا کوئی فائدہ نہیں. کیوں کہ جڑا بندہ بے نماز ہے اللہ پاک او دے تے ناراض ہے تے جدوں رب ناراض ہے تے قربانی دا کی فائدہ ہوئے گا. اس واسطے عرض کرنا چاہنا کہ پہلے نماز پھر بعد دے اندر قربانی ہے. اور دوسری بات کہ قربانی اس وقت ہے اگر استطاعت ہوئے، استطاعت نہ ہوئے قربانی نہ کرو، کوئی گناہ نہیں، لیکن نماز دی معافی نہیں، چھٹی نہیں. آئیے ذرا اللہ پاک دے قرآن دا پہلا پارا اللہ پاک نے متقین کنہاں نو کیا ہے، مومنین کنہاں نو کیا ہے. اللہ پاک نے فرمایا ہے الذین یؤمنون بالغیب. اچھی بات نہ کہہ دو، میں پہلے کیا انشاءاللہ میں حافظ صاحب دی کمی پوری کرن دی کوشش کراں گا.
اللہ پاک توفیق عطا فرمائے۔ اللہ پاک نے فرمایا اے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔ اللہ پاک نے فرمایا او لوگ جڑے غیب تے یقین تے ایمان رکھ دینے، غیب تے یقین تے ایمان رکھن دا مطلب کی ہے؟ انہاں نے جنت ویکھی نہیں لیکن انہاں دا یقین تے ایمان کی ہے قیامت والے دن اللہ پاک مومناں نو جنت عطا کرے گا۔ والذین آمنوا وعملوا الصالحات لنبوئنہم من الجنت غرفا تجری من تحتها الانہار خالدین فیہا۔ اللہ پاک نے کہا لوگانو جنت عطا کرے گا۔ الذین یؤمنون بالغیب، بغیر جنت دے ویکھن تو یقین تے ایمان ہے۔ اللہ نے جنت بنائی ہے مومنہ واسطے، اسی طرح انہوں نے جہنم نو نہیں ویکھیا لیکن اللہ دے عذاباں تو ڈر دینے۔ والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما۔ او اللہ پاک دے سامنے دعاواں کر دینے ربنا اصرف عنا عذاب جہنم، اے ساڈے مالکا سانو جہنم دے عذاب تو بچائیں۔ اسی طرح انہوں نے قیامت دے دن نو ویکھیا نہیں، اللہ پاک دا قرآن سنیا ہے، اللہ پاک دا قرآن پڑھیا ہے۔ اذا وقعت الواقعہ لیس لوقعتها کاذبہ خافضۃ الرافعہ اذا رجت الارض رجا وبست الجبال بسا فکانت ہباء منبثا وکنتم ازواجا ثلاثا۔ او واقعہ ہون والی واقعہ ہو کے روے گی، لیس لوقعتها کاذبہ، او دے واقعہ ہون اندر کسے قسم دا کوئی شک نہیں، جھوٹ نہیں۔ کدی اللہ پاک نے اس دن دے بارے کی آکھیا ہے القاریۃ ملقاریہ وما ادراک ملقاریہ۔ اللہ پاک نے قیامت دا ذکر کیتا ہے تے جڑے مومنین نے انہاں دا یقین تے ایمان ہے قیامت آ کے روے گی۔ ساری دنیا اللہ دے دربار اندر ایک دن پیش کیتی جائے گی۔ میں قربان جاواں اسی طرح او جڑے مومنین نے انہاں نے قبر دے حساب و کتاب نو نہیں ویکھیا۔ نبی پاک نے فرمایا کہ ایک جڑا مسلمان بندہ یا کوئی بھی بندہ قبر دے اندر دفن کیتا جاندا ہے، منکر نکیر ہوندے نے، سوال و جواب ہوندے نے، انہاں نے ویکھیا نہیں لیکن نبی پاک دی زبان تے یقین تے ایمان رکھ دینے۔ الذین یؤمنون بالغیب، اسی طرح انہاں نے اللہ پاک دی ذات نو ویکھیا نہیں، اللہ نو ویکھیا نہیں، زیارتاں نہیں کیتیاں لیکن او من دے نے، انہاں دا یقین تے ایمان ہے اے ساری کائنات دا نظام چلان والا کلا اللہ ہے، ساری کائنات دا خالق دے مالک کلا اللہ ہے، ساری کائنات دا داتا کلا اللہ ہے، ساریاں مخلوقاں نو رزق دین والا کلا اللہ ہے۔ وہ ہر ایک مخلوق او دائی کھا کے پل دی پئی ہے، تاں کوئی اہل دل ترجمہ کردہ ہے انسان تے حیوان او دا کھا کے پل دے۔ کیوں جی سارے کدا کھا کے پلتے پے نے؟ سارے انو عطا کرنے والا کون ہے؟
इंसान ते हैवान ओदा खा के पल दे, हवावां विच उड़ दे, जमीन ते ने चल दे, ते पानियां दे विच मखलूक वसदी, पानियां दे विच मखलूक वसदी, बिना हत्थां पैरां मच्छी तेज नसदी, ए डड्डू कछू केकड़े भी नहरी वसदे, पानी विच खेड़ दे ते पैरी नसदे, ते गोहां सपां सानिया जमीन लब लई, खुडां विच रहैशी तस्कीन लब लई, ते खुडां विच कमांदे ते ओ कित्थों खांदे पींदे ने, अल्लाह जाने किदां मौज नाल जिउंदे ने। रेग माही माना रेत दियां मच्छियां, रेग माही माना रेत दियां मच्छियां, तप दियां रेतां उत्ते फिरन नसियां, लागे बन्ने पानी दा निशान कोई ना, पानी बिना जिंदा रहिंदी जान कोई ना। ते होर भी सुनो एक मिसाल मोमिनो, सुनो अल्लाह पाक दा कमाल मोमिनो, ओ लकड़ां विच घुण ते सियोंख पलदी, ओथे केड़ी जात दाना पानी घलदी। कौन है सारी कायनात नू अता करन वाला, और जिन्ने वास्ते जिस रिज़क की खातर असी नमाज छड़ देने आ, इतना दीन इस्लाम दा अहम रुकन तरक कर देने आ। वेखो अल्लाह पाक और रिज़क किवें अता करदा है। हदीस याद आई है कि अल्लाह पाक ने फरमाया, ए मेरे नबी मूसा जी ए पत्थर उते सोटा मारो, असा मारो, सोटा मारिया, असा मारिया, पत्थर टूटा, आखिया फिर मारो, फिर मारिया, पत्थर टूटा, 7 मरतबा सोटा मारिया, ते मूसा नबी ने वेखिया ओ पत्थर दी तह दे अंदर एक छोटा जिहा कीड़ा है, जिदे मुंह दे अंदर सबज पत्ता है या हरे घाह दी तेड़े, और ओ खा रहा है। ते अल्लाह दा नबी आंदा है, या अल्लाह तू इनू इत्थे भी रिज़क दे रहा है। अल्लाह पाक ने फरमाया, मूसा जी ए दे मुंह दे करीब अपना कान करो ते सुनो जरा ये कीड़ा ज़बाने हाल नाल की कह रहा है। मूसा अलैहि सलाम ने ओदे मुंह दे करीब अपना कान कीता, ते कीड़ा ज़बाने हाल नाल की आंदा है, सुबहान मन यरानी, पाके ओ मेरा अल्लाह जड़ा मैनू वेख रहा है, वयस्माउ कलामी, ते मेरियां गल्लां भी सुनदा पिया है, वयअरिफु मकानी, ते जिथे मैं बैठा वां मेरे ठिकाने नू भी जानन दिया है। ते अगली गल की करदा है, वयरज़ुकुनी वला यंसानी, ते ओ मैनू रिज़क भी दे रहा है, ते उन्होंने अज तक कदी चेता भी नहीं भुला। और जेड़ा रब पत्थरां दियां तहवां दे अंदर छोटे छोटे कीड़ियां मकोड़ियां नू रिज़क देन ते कादर है, वो इतने बड़े इंसान नू रिज़क देन ते कादर नहीं? क्या वो बड़े इंसान नू रिज़क नहीं दे सकता? जरूर देंदा, वादा है ओदा, लेकिन इंसान ही गाफल है कि रिज़क दे पीछे दौड़दा, इतना दौड़दा कि अपनी आखिरत की परवाह भी नहीं करता। ये रिज़क अल्लाह पाक दे इख्तियार अंदर है, और इस वास्ते किसी अहले दिल ने लिखिया सी कि इंसान इतना गाफल है कि उस चीज़ के पीछे दौड़ता, उस चीज़ के पीछे जोर लगांदा जिदा वादा अल्लाह पाक ने आप कीता। ते बोलो सारे मिल के, अल्लाह का वादा गलत हो सकता? अल्लाह का वादा झूठा हो सकता नहीं। ते जिहड़ा वादा अल्लाह ने कीता ओदे पीछे दौड़ लगांदा, ते जिदा अल्लाह ने हर किसी नाल वादा नहीं कीता ओ वादा पूरा होएगा नेक अमाल दी बिना ते इंसान ओदी फिक्र ही कोई नहीं करता।
ओदी परवाह ही कोई नहीं करता। आइए जरा जिस मजमून नूं मैं बयान कर रहा सा, अल्लाह पाक ने फरमाया अल्लाज़ीना युमिनूना बिल गैब, जड़े लोग गैब दे यकीन ते ईमान रखते ने। मैं कुर्बान जावा अगे अल्लाह पाक ने की आख्या है वयुकीमून सलात, यकीन ते ईमान तो बाद सब तो पहले नंबर ते अल्लाह पाक ने जड़ी शह नूं बयान कीता है ओ नमाज है। नमाज दीन इस्लाम दा अहम मसला ये अल्लाह पाक दे कुरान दा पहला पारा। आइए जरा दूसरा पारा, अल्लाह पाक ने फरमाया है हाफिजू अलस सलावात वस्सलातिल वुस्ता वक़ूमू लिल्लाहि क़ानितीन। अल्लाह पाक ने फरमाया कायनात दे लोगों नमाज़ां दी हिफाजत करो। फजर दी नमाज दी हिफाजत जोहर असर मगरब इशा हाफिजू दे अंदर सारियां नमाज़ां शामिल ने, लेकिन अगे अल्लाह पाक ने खास करके एक नमाज दा जिक्र कीता है वस्सलातिल वुस्ता, खास करके दरमियानी नमाज। केड़ी है दरमियानी नमाज? असर दी नमाज। ते पता जिन्हों छड्डन दा कितना गुनाह है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अल्लाजी तफूतो, जेड़े बंदे दी असर दी नमाज रह गई का अन्नमा वुतिरा अहलहू व मालहू, ओदा इतना नुकसान होया गोया कि ओदे अहलो अयाल और ओदा मालो दौलत सब कुछ तबाह बर्बाद हो गया। और दूसरी हदीस के अंदर सही मुस्लिम शरीफ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम खंदक खोद रहे ने, मुशरिकीन मक्का ने आप नू असर दी नमाज तो रोक दिता। हाबसल मुशरिकूना रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी पाक नू इतना दुख होया असर दी नमाज छड्डी नहीं, लेट होन दा दुख है। नबी पाक ने फरमाया माला उल्लाहु अजवाफहुम व कबूरहुम नारा, अल्लाह इन्हां मुशरिकीन दियां कबरां नूं और इन्हां दे पेटां नूं अग नाल भर दे जिन्हां अल्लाह दे नबी दी नमाज नूं लेट करवा दिता है। सानू इस नमाज की फिक्र ही कोई नहीं, कारोबार अंदर मसरूफ हाँ कोई गल नहीं। मैं एक बंदे नूं वैसे ही बड़ी अहमियत यदि बयान करने वास्ते ना दसिया कि असर की नमाज की बड़ी अहमियत है, अगों हस के आंदा मैं तो कई मरतबा छड्डी है। यह हाल है साडा कि असीं नमाज की फिक्र ही कोई नहीं करते। आइए असीं ते इतने गुनाहगार कि नबियां पैगंबरां दी जुत्ती दी खाक दे बराबर भी नहीं। एक अल्लाह दा नबी उन्होंने कितने इस नमाज का फिक्र है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया पहले जमाने दे अंदर अल्लाह दा एक नबी हजरत यूशा बिन नून अलैहि सलातो वस्सलाम अल्लाह दी राह अंदर जिहाद कर रहे ने, जिहाद कर रहे ने, लड़ रहे ने। ते लड़दियां अल्लाह दे नबी ने वेख्या मेरी असर दी नमाज निकलती जा रही है, वक्त निकलता जा रहा है। ते सूरज नू मुखातब करके अल्लाह दा नबी की आंदा है इन्ना की मामूरतुन व अना मामूरुन, ऐ सूरज तुम्ही अल्लाह पाक दी तरफों ड्यूटी कर रहा है, मैं भी अल्लाह पाक दी तरफों ड्यूटी कर रहा वा। तेरी ड्यूटी की है सारी कायनात नूर रोशनी मुहैया करना, सारी कायनात नूर रोशनी अता करना। ते मेरी ड्यूटी
ڈیوٹی کی ہے اللہ دے دین دی سربلندی واسطے لڑنا جہاد کرنا میری بھی ڈیوٹی ہے تیری بھی ڈیوٹی ہے پھر اللہ دے نبی نے اللہ پاک دے سامنے دعا کیتی ہے اللہم احبس اللہ میں تیرا نبی اللہ تیری راہ دے اندر جہاد کرنا وا اللہ میری عصر دی نماز دا وقت نکلدا جا رہا ہے اللہ میں دعا کرنا سورج نو روک دے اللہ پاک نے سورج نو روک دیتا نبی نے نماز ادا کی تھی اور ایک دوسری روایت دے مطابق کہ سوائے حضرت یوشع بن نون دے اللہ پاک نے کسے واسطے سورج نو روکیا ہی نہیں اللہ پاک دے نبیاں نو اس نماز دی اتنی فکر ہے عصر دی نماز دی تاں اللہ پاک نے خاص کر کے اس نماز دا ذکر کیتا ہے آئیے ذرا اللہ پاک دے قرآن دا تیسرا پارا ان الذین آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاة وآتوا الزکاة لهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم یحزنون ایتھے بھی اللہ پاک نے ایمان تو بعد نماز دا ذکر کیتا ہے اللہ پاک دے قرآن دا چوتھا پارا اور سننا تے آنر اللہ پاک نے اہل کتاب دا ذکر کیتا ہے فرمایا لیسو سواء من اہل الکتاب اللہ پاک نے فرمایا کائنات دے لوگوں سارے اہل کتاب برابر نہیں بلکہ سن لو تیانل منہم امتن قائمتن انہاں دے اندر بھی ایک جماعت ایسی ہے جڑی حق تے قائم ہے اللہ دی اطاعت کر دی ہے نبی پاک دی فرما برداری کر دی ہے یاتلون آیات اللہ اے اللہ دے قرآن دیاں تلاوتاں کر دینے تے کدوں کر دینے آنا اللیل رات دے وقت اٹھ کے اللہ پاک دا قرآن پڑھ دینے وہم یسجدون تے اللہ دی رضا واسطے تہجد دے ویلے اٹھ کے اے سجدے بھی کر دینے اور سجدہ نبی پاک نے فرمایا نماز دا اتنا اہم رکن ہے اور نبی پاک نے فرمایا کہ انسان جدو نماز دی حالت دے اندر سجدے دے اندر ہوندا ہے ادو سب تو زیادہ اللہ دے قریب ہوندا ہے سجدہ نماز دا اہم رکن ہے ایتھے بھی اللہ پاک نے نماز تہجد دا ذکر کیتا ہے آئیے ذرا اللہ پاک دے قرآن دا 5واں پارا اللہ پاک نے ساری کائنات دے سردار امام الانبیاء نو کی آکھے آئے اے میرے پیاریا وَإِذَا كُنْتَ فِيهِمْ فَأَقَمْتَ لَهُمُ الصَّلَاةَ اے میرے محبوب جی جدو تسی انہاں دے اندر موجود ہوو فَأَقَمْتَ لَهُمُ الصَّلَاةَ انہاں نو نماز آپ پڑھایا کرو ایتھے بھی اللہ پاک نے نبی پاک نو نماز دا حکم جاری فرمایا اللہ پاک دے قرآن دا 6واں پارا اللہ پاک نے اپنے ولیاں دا ذکر کیتا ہے اللہ دے ولی کون نے اللہ دے پیارے کون نے او اللہ دے ولی نہیں کہ جنہاں نو نماز تے درکنار کلمہ بھی صحیح طرح نہیں پڑھنا ہوندا کلمے دے اعراب بھی نہیں ہوندے اللہ ذوالجلال دی قسم اٹھا کے کہنا او تسی بھی مشاہدہ کیتا ہوئے گا میں خود دیکھیا اتنے سال عمر ہو گئی اتنے بڑے ہو گئے لیکن اللہ دی قسم اٹھا کے کہنا کہ صحیح طرح کلمہ پڑھنا بھی نہیں ہوندا اور شاید ایسے مسلمانہ دے واسطے ہی اقبال نے کیا سی کہ یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرم آئے یہود
کہ یہودی بھی شرماندے نے اے مسلمان نے اے مسلمانہ دی حالت ہے اس واسطے نماز نہیں آندی کلمہ پڑھنا صحیح طرح نہیں آندا اے اللہ دے ولی ایسے نہیں ہوندے جنہاں نو نہ پاکی پلیتی دا خیال نہ نماز نہ کلمے دا خیال ایسے لوگاں نو اللہ دا ولی کہنا اللہ دے سچے ولیاں دی توہین ہے آئیے میں دساں اللہ پاک دا قرآن پڑھ کے اللہ پاک دے فضل و کرم نال کہ اللہ دے ولی کون نے اللہ پاک نے فرمایا انما ولیکم اللہ انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا یقیمون الصلاة ویؤتون الزکاة وہم راکعون اللہ پاک نے فرمایا میرے پیارے کون نے میرے ولی کون نے میں کنہ دا ولیاں میں کنہ دا دوستا تے میرا محبوب نبی کنہ دا دوست ہے الذین آمنوا یقیمون الصلاة جڑے نمازاں قائم کرن والے نمازاں پڑھن والے وَيُؤْتُونَ الزَّكَاةَ تے زکاة ادا کرن والے وَهُمْ رَاكِعُونَ تے اللہ دے سامنے رکوع تے سجود کرن والے اے جے اللہ دے سچے ولی اللہ دے دوست اللہ اینا دا دوست ہے اے اللہ دے دوست نے اے اللہ پاک دے قرآن دا 6واں پارہ سی آئیے ذرا اگے بڑھئے اللہ پاک دے قرآن دا 7واں پارہ وَأَنْ أَقِيمُوا الصَّلَاةَ وَاتَّقُوهُ وَهُوَ الَّذِي إِلَيْهِ تُحْشَرُونَ اللہ پاک نے فرمایا وَأَنْ أَقِيمُوا الصَّلَاةَ کائنات دے لوگو نمازاں قائم کرو نمازاں پڑھو اللہ پاک دے قرآن دا 8واں پارہ ایتھے بھی اللہ پاک نے اپنے محبوب نبی نو مخاطب کر کے کی کیا ہے اے میرے پیاریا کہہ دے قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اللہ پاک نے فرمایا کہہ دو بے شک میری نماز ونسکی تے میری قربانی اللہ پاک نے ایتھے بھی کیسی ترتیب جاری فرمائی ہے پہلو نماز پھر قربانی تے اگے نال عقیدہ کی رکھنا ہے جے نماز پڑھنی ہے اللہ پاک دے سامنے چکنا ہے قربانی کرنی ہے تے اگے اللہ پاک نے عقیدہ بھی بیان فرمایا اے دے نال تو اڈا عقیدہ بھی ہونا چاہیے لا شریک لہو لا شریک لہو وبذالک امرت وانا اول المسلمین او دا عقیدہ اے بھی ہونا چاہیے اللہ پاک اپنے نامہ دے اندر بھی اکیلا ہے اللہ اپنی صفات اندر بھی کلا ہے اللہ پاک دا کسے اعتبار نال کوئی بھی شریک نہیں عقیدہ توحید دا ہونا ضروری ہے قربانی ٹھیک ہے اپنی جگہ تے نماز بھی ضروری ہے استطاعت قربانی بھی لیکن عقیدہ ہونا سب تو پہلے ضروری ہے اس واسطے اللہ پاک نے نال عقیدے دا ذکر بھی کیتا ہے کہ انسان دا جب تک عقیدہ توحید نہیں ہوئے گا نہ نمازاں قبول ہون گیاں نہ روزے قبول ہون گے نہ قربانیاں دا فائدہ ہوئے گا نہ دیگر اعمال کم ہون گے سب تو پہلے اللہ دی توحید دا اظہار کرنا ضروری ہے اور نبی پاک دی نماز دا ذکر اللہ پاک نے کیتا ہے تے پتہ جے میرے نبی دی نماز کیسی ہے میری اور تہاڈی اما جان
سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے میں ایک دن آکھیا محبوب جی تسی تے او لوگ جے تسی تے او ہستی جے اللہ پاک نے تانوں ساری کائنات دا سردار بنایا ہے اللہ پاک نے تانوں امام الانبیاء بنایا ہے میرا نبی کون ہے جدے بارے اللہ پاک دا قرآن آندا ہے لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما اللہ پاک نے میرے محبوب دے قریب کوئی غلطی کوئی گناہ آن دیتا ہی نہیں آپ غلطیاں تو مبرہ نے اماں جی عائشہ فرماندیاں نے محبوب جی تسی تے اعلیٰ انسان ہو تسی پھر بھی اللہ پاک دی اتنی عبادت کر دے ہو نبی پاک نے فرمایا اے میری پیاری عائشہ سنتے آنال جس اللہ پاک نے منو اینا انعام دے نال نوازے آئے جس اللہ پاک نے منو اتنا بلند مقام عطا کیتا ہے کیا میں اس اللہ دی عبادت کر کے اللہ دا نیک بندہ نہ بن جاواں بلکہ حدیث دے اندر الفاظ نے کہ میں اللہ دا شکر گزار بندہ بننا چاہنا انہی عبادت کر کے اور پتہ یہ لگا نبی پاک دی حدیث کے مطابق کہ جڑا بندہ 5 وقت نماز پڑھتا ہے اللہ پاک دے سامنے چوکتا ہے وہ بندہ اصل معنی اندر اللہ دا شکریہ ادا کرتا ہے کئی بندیاں کو پوچھئے نا کہ سناؤ جی کی حال ہے اللہ دا شکر ہے اللہ نے بڑا سونا کاروبار دیتا ہے اولاد دیتی ہے کوئی نقص نہیں اچھا کھانے اچھا پینے گھر اللہ پاک نے بڑا وسیع عطا کیتا ہے تے جے اگلا سوال کر لو نماز پڑھتے ہو نہیں جی کاروباری اتنی مصروفیت ہے کہ نماز پڑھن دا تے ٹائم ہی نہیں بس ایتھوں آ کے اسی جڑے نا او غلطی کر جانے اے ساڈے اندر کمی کوتاہی ہے اے اللہ دی رحمت نہیں اللہ دی رحمت اس بندے دے وے کہ جنہوں اللہ پاک نے 5 وقت اپنے سامنے چکن دی توفیق عطا کیتی ہے اور مال دولت تے کافراں کول بھی بڑا ہے اولاداں انہاں کول بھی ہے نے ساڈے نالوں سکون دی زندگی دنیاوی او بہترین بسر کر رہے نے لیکن اتنا تے اللہ دی رحمت نہیں اللہ دی رحمت اس بندے تے جڑا بندہ دین دے مطابق چلدا ہے میں اللہ پاک دے قرآن دے وچوں چند مقامات پڑھے نے کہ جنہ تو اللہ پاک نے نماز دی اہمیت دا ذکر کیتا الحمدللہ ثم الحمدللہ میں ہر پارے چو پڑھ سکنا الحمدللہ کہ جتھے جتھے اللہ پاک نے قرآن دا نماز دا ذکر کیتا ہے لیکن ٹائم اینا نہیں میں جڑیا کیا سی کہ 4 اہم شرائط بیان کر کے نماز دیاں تے بعد نو ختم کرانگا انشاءاللہ اونا جو پہلی شرط ہے کہ انسان دا وضو اچھے طریقے نال ہونا بہت ضروری ہے اور یہ بھی بات بڑی قابل غور ہے کئی بندیاں نو ویکھی دا کہ بوڑھے ہو چکے نے لیکن وضو دا طریقہ ہی ہوندا نہیں وضو دے طریقے دے بارے پتہ نہیں اور وضو دی اتنی اہمیت ہے اللہ پاک دے قرآن نے کی آکھیا ہے سننا ذرا 6واں پارا اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا اذا کنتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم وایدیکم الی المرافق اللہ پاک نے وضو دا حکم جاری فرمایا ہے تے وضو دے فوائد کی نے وضو کرن دا فائدہ کیے دنیا دے اندر کی فائدہ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے میرے صحابہ
الا ادلکم علی ما یمحو اللہ بہ الخطایا. نبی پاک نے فرمایا کیا میں تانوں ایسے اعمال نہ دساں جنہ عملاں دی وجہ تو اللہ پاک بندے دے گناہ بھی معاف کر دینے. وَيَرْفَعُ بِهِ الدَّرَجَاتِ, اللہ پاک بندے دے درجات بھی بلند کر دینے. تے صحابہ کہن لگے قالو بلا یا رسول اللہ, کیوں نہیں اللہ دے نبی جی دسو او کیڑے اعمال نے. اس حدیث دے اندر سب تو پہلے نمبر تے نبی پاک نے فرمایا, آقا فرماندے نے اسباغ الوضوء علی المکارہ, مجبوری دی حالت دے اندر بھی اضطراری حالت دے اندر بھی اچھے طریقے نال وضو کرنا. جڑا بندہ اچھے طریقے نال وضو کردا ہے اللہ دے گناہ معاف کر دینے, درجات بلند کر دینے. اور اے تے دنیا تے فائدہ ہے, تے قیامت نو کی فائدہ ہوئے گا. قیامت دا دن او دینے جدوں ہر کوئی اپنی جان دی فکر کرتا ہوئے گا, نفسا نفسی دا عالم ہوئے گا. اور اس واسطے بابا جی نے لکھیا اور کوئی نہیں جے وارو بندا جند نمانی دا, کوئی نہیں جے وارو بندا جند نمانی دا. لگیے پیاس کوٹ ملدا نہیں پانی دا, او سامنے ایک حوض دسدا نبی حقانی دا. پتہ نہیں ساکی کوثر قیمت کی لائی چٹھی آسمانوں سرور احمد نو آئیا تے پاج پاج آمن کئی طرف تلاب دے کھڑے ہو جاون ادبوں پیش جناب دے. پر پر پلاوے ساکی جام شراب دے پیندے آئی رونق چہرے اتے آئی. چٹھی آسمانوں سرور احمد نو آئی. نبی پاک نے فرمایا میں اپنے حوض تے بیٹھا ہوواں تے کئی لوگاں نو میں اپنے حوض تو انج دور کر دیاں گا جے میں کوئی بندہ اجنبی اونٹ نو اپنے حوض تو دور کردا ہے. آقا فرماندے نے اسی طرح میں کئیاں جماعتاں نو دور کر دیاں گا. آقا علیہ السلام دے کولوں پوچھیا گیا اللہ دے نبی جی اس موقع تے فی کثرت الخلائق, ساری دنیا اللہ دے دربار اندر جمع ہوئے گی. تعریفونا تے دسو کیا تسی سانو پہچان لو گے. نبی پاک نے فرمایا ہاں میں تانوں پہچان لواں گا. کہ میں پہچاناں گا؟ نبی پاک نے فرمایا کہ سجدے کر کر کے تہاڈیاں پیشانیاں چمک دیاں ہون گیاں تے وضو کرن دی وجہ تو تہاڈے دوویں ہاتھ تے دوویں پیر چمکاں مار دے ہون گے. اے وضو دا قیامت نو فائدہ ہوئے گا. پہلی شرط کی ہے اہم 4 شرائط وچو کہ اچھے طریقے نال وضو کرنا. ایک مقام تے نبی پاک دے صحابہ نے وضو کیتا, پانی تھوڑا سی, ایڑیاں خشک رہ گئیاں. نبی پاک نے ویکھیا, نبی پاک نے فرمایا ویل للعقاب من النار, کہ ایڑیاں دے خشک رہن دی وجہ تو اے جہنم دے اندر حصہ جائے گا. حالانکہ صحابہ نے جان بوجھ کے نہیں کیتا, پانی دی کمی دی وجہ تو دسیا ہے سانو, مسئلہ سمجھایا ہے کہ وضو کرنا ہے اچھے طریقے نال, اس واسطے کہ نبی پاک نے فرمایا جس بندے دا وضو نہیں او دی نماز ہی قبول نہیں. اور دوسری شرط کہ نماز پڑھنی ہے پوری توجہ نال پڑھنی ہے, کیونکہ جڑی منافقین دی نماز ہے او کاہلی دی نماز ہے,
وہ سستی دی نماز ہے۔ اللہ پاک نے منافقین دی نماز دا ذکر کیتا ہے۔ اللہ پاک نے فرمایا منافقین دی نماز کیسی ہے؟ ان المنافقین یخادعون اللہ۔ اللہ پاک دا قرآن آندا ہے اے منافقین اللہ پاک نال چال بازیاں کر دینے، وَهُوَ خَادِعُهُمْ، اللہ انہاں دیاں چال بازیاں دی سزا دوے گا۔ اگے اللہ پاک نے کی آکھیا ہے وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ، اے جدوں نماز واسطے آندے نے قَامُوا كُسَالَىٰ، اللہ پاک نے فرمایا اے سستی نال کھڑے ہوندے نے، کاہلی نال کھڑے ہوندے نے۔ پتہ لگا جڑا بندہ نماز دے اندر سستی کردا ہے او دی نماز منافقین دی نماز ہے۔ نماز پڑھنی ہے جے میں مومنین دی نماز ہے، جیڑی نماز دے اندر خشوع خضوع ہوئے، او کیڑی نماز ہے؟ اللہ پاک نے فرمایا تے مومنین دی نماز کیسی ہے؟ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون، او مومن کامیاب نے جڑے اپنیاں نمازاں دے اندر خشوع خضوع اختیار کر دینے۔ اور یاد آئے محدث زمان حضرت حافظ سید محمد عبداللہ غزنوی رحمت اللہ علیہ، سید داؤد غزنوی رحمت اللہ علیہ دے دادا جان ایک دفعہ نماز ادا کر رہے نے، مسجد دے سین دے اندر بارش شروع ہو گئی، لوگ بکھر گئے، ادھر ادھر چلے گئے۔ سید صاحب نماز پڑھتے رہے۔ بعد میں کسی نے پوچھا جناب بارش ہوندی رہی تو تانوں پتہ ہی نہیں لگا؟ اللہ دی قسم اٹھا کے کہنا تاریخ دے اندر واقعہ درج ہے۔ شاہ صاحب فرمان لگے کہ مینوں پتہ ہی نہیں کہ بارش ہوئی بھی ہے کہ نہیں۔ اور ایسے واسطے سید نذیر حسین محدث دہلوی رحمت اللہ علیہ اور جنہاں نے کئی ہزار شاگردانوں صحیح بخاری پڑھائی، وہ فرمایا کرتے سی کہ عبداللہ غزنوی حدیث میرے کو نہ پڑھ گیا لیکن نماز منوں پڑھنی سکھا گیا۔ ایسے لوگ بھی گزرے۔ اس واسطے نماز پڑھنی ہے اچھے طریقے نال۔ اور آخری شرط میں بیان کراں تے بعد نو ختم کریے۔ ہن کئی لوگ آندے نے، بڑے بڑے لوگاں دی زبان تو بات سنی دیئے، وہ کہندے نے کہ جناب نماز پڑھنی چاہیے، جے میں کوئی مرضی پڑھے، اللہ دا ذکر ہی کرنا ہے، جے میں مرضی کو پڑھے نہیں، جے میں مرضی نہیں، بلکہ سننا ذرا صحیح بخاری شریف۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت مالک بن حویرث رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، اسی 20 راتاں نبی پاک دے کول رہے، 20 لیلتاں نبی پاک نو رحیم پایا، شفیق پایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کولو اسی اجازت لے کے ہن واپس واپس جان لگے اپنے علاقے دے اندر۔ آقا فرماندے نے اے واپس چلے ہو، اُراں آؤ گل سنو۔ ہن واپس چلے ہو؟ ہاں اللہ دے نبی جی اسی واپس جا رہے ہیں۔ نبی پاک نے فرمایا صلو، سارے جا کے نمازاں پڑھیا جے۔ نبی پاک نے حکم جاری فرمایا سارے جا کے نمازاں ادا کرے آجے، ضرور ادا کرے آجے۔
لیکن نبی پاک نے یہ نہیں آکھیا جویں تہاڈا دل کرے گا پڑھ لیا جے پاویں کوئی جویں مرضی پڑھے نہیں، بلکہ نبی پاک نے فرمایا کما رأیتمونی اصلی، انج نماز پڑھیا جے جویں مینوں پڑھدیاں نو ویکھ چلے ہو، جویں مینوں پڑھدیاں نو نماز ویکھ کے چلے ہو انج نماز پڑھیا جے۔ نبی پاک نے فرمایا صلو کما رأیتمونی اصلی، آقا فرماندے نے انج نماز پڑھیا جے جس صحابی نو نبی پاک نے فرمایا کہ انج پڑھیا جے جویں مینوں پڑھدیاں نو ویکھ چلے ہو، او صحابی کی آندا ہے میں نبی پاک نو اپنیاں اکھاں نال نماز پڑھدیاں ویکھیا تے نماز دے اندر رفع یدین کردیاں ویکھیا۔ نبی پاک دی سنت رفع یدین کرنا، صحابی آندا میں نبی پاک نو ویکھیا رکوع کے رفع یدین کیتی، رکوع تو سر اٹھایا رفع یدین کیتی۔ اسی طرح فاتحہ خلف الامام دا مسئلہ نبی پاک نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، کوئی نماز نہیں جدے اندر سورہ فاتحہ نہ پڑھی جائے۔ اسی طرح اور بھی بڑے مسائل نے، اللہ تو دعا ہے کہ اللہ پاک سانو او نماز پڑھن دی توفیق عطا فرمائے کہ جڑی نماز اللہ دے واسطے ہوئے، اللہ دی رضا واسطے ہوئے اور پیغمبر دی سنت دے مطابق ہوئے، اے ہو جی نماز قیامت والے دن ذریعہ نجات بنے گی، نور دا سبب بنے گی، نجات دا سبب بنے گی۔ اللہ پاک سانو ایسی نماز پڑھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اور ایسے واسطے بابا جی نے لکھیا اور کوئی نہیں جے وارو بندا جند نمانی دا، کوئی نہیں جے وارو بندا جند نمانی دا، لگیے پیاس کوٹ ملدا نہیں پانی دا، او سامنے ایک حوض دسدا نبی حقانی دا، پتہ نہیں ساکیے کوثر قیمت کی لائی چٹھی آسمانوں سرور احمد نو آئیا تے پاج پاج آمن کئی طرف تلاب دے، کھڑے ہو جاون ادبوں پیش جناب دے، پر پر پلاوے ساکی جام شراب دے، پیندے آئی رونق چہرے اتے آئی چٹھی آسمانوں سرور احمد نو آئی۔ نبی پاک نے فرمایا میں اپنے حوض تے بیٹھا ہوواں گا تے کئی لوگاں نو میں اپنے حوض تو انج دور کر دیاں گا جویں کوئی بندہ اجنبی اونٹ نو اپنے حوض تو دور کردا ہے۔ آقا فرماندے